اپنے علاقائی زبان ہے جڑا ساڈا علاقہ ہے سننا جی قصیدہ جائے سانگا علی نال جوڑیا جائے سانگا علی نال جوڑیا جائے سانگا علی نال خوش بیٹھے ہو اس بیڑا اپنا ہی بوڑیا اے کدی بوڑیاں بڑھدیاں ڈٹیاں ہی نے کدی دے لوگ بیڑیاں تردیاں تو ویکھیاں ہی نے کدیاں بڑھیاں ڈٹیاں ہی نے استاد بھٹی احمد بخش بھٹی سلطان الزاکرین میرا بابا میرا استاد فرمائیدا ونجنا پار وٹ ملانا ونجنا جنت چ بھوکنا علی نو اے بڑھدیاں بیڑیاں ونجنا پار وٹ ملانا پار اپڑ لگی ونجنا جنت تے بھوکنا علی نو پکا جنتی ہے نا جوہر آباد سالا وسے پیا شیر میں پڑھنا ہے بڑی سادی سادی گل سادی بات ہر ذہن شیر آوے لطف آوے تدعا کر دی ہے عرض پیا کرنا غلط خیال تو چھوڑ کے بوریا
واسطہ ہی دل نہ چلے نہ بولے غلط خیال اللہ دائی حق موڑیا اے میں نبی دا فرمان پڑھیا ہے نبی دی دعا پڑھیے جو رب آباد کلو تا یہ مذہبی دار ہیں پڑھے لکھے لوگ بیٹھے ہیں گل میری غلط ہوے میری جب کپ سٹ نبی دی دعا نہ بھی کھاوا میں گولی مار البچ میرا ہاتھ ہے نبی فرمائندا اللہ حق اُتے پھیر جدی علی پھردا ہے اب بول پاؤ یار نبی دی دعا نہیں میں کوڑا میں لاچا ممبر تو اللہ حق ادائی پھیر جدی علی پھردا ہے اے نہیں آکھے علی اُتے پھیر جدی حق پھردا نہیں حق اُتے پھیر جدی علی پھردا بہترم قبلہ و کعبہ اکھا چرچا میری اکھا چکھا پا حسین دا داکرا پرانا نوکرا پاک بطول دیا بچیاں دا نبی دی دعا قبول ہوئیے یار بیجا پکھو نبی دی دعا قبول ہوئی میری گلتے شک کی نہیں یا میں کون مارے ہے یا میں گل یہ وگا سکتی ہے پڑھے لکھے لوگ مہذب لوگ ذکر چ بیٹھے ہو میں آخیا نبی دی دعا قبول ہوئی ہے ہاں ہوئی ہے نبی دی دعا قبول نہیں تے شادی کی ہے نبی دعا منگی قبول ہوئی میں ادھر دیکھے قبول ہوئی نتیجہ کیا نکلیا میں نے علی دی قسم میں نے قرآن دی قسم میں نے کلمہ نبی دی قسم میں نے حق دی قسم نبی دی دعا قبول ہوئی نتیجہ کے اس دن تو بعد علی حق دا محتاج نہیں حق علی دا محتاج بول پاؤ یار سلام ہے جی حق علی دا محتاج جد علی ادائی حق نبی دا فرمان جو ہے دعا جو قبول ہوئی ہے جد علی ہوں اگو علی ہے پچھو حق کے میں جائیداد لکھ دے جا اگو حق نو کھلا رہے میں جائیداد لکھ دے میرا خون ہی معاف ہے جڑا کہ میں علی نو پیچھا ہٹائی نا تے حق نو اگا کرے نا ہو سکتا ہے نہیں نہ ہو سکتا اگو علی ہے پچھو حق ہے جدے جدی علی وجنا حق ادا ہی وجنا ہے جدے علی وجنا ہے پڑھے لکھے لوگ بیٹھے ہو میں حرامی حلالی دا قائل نہیں ہے دونوں غلط ہیں او حرامی تھی وعدہ او حرامی حلالی کیڑا بچ گیا یہ دونوں غلط ہیں یہ دونوں پاگے لے نہیں نہیں یہ نہ باتاں نہیں چھوڑ یہ نہ بات سچائی نہیں سارے علی آلین سارے حسین آلین ہر کہیں دے درجے ہر کہیں دے ایمان ہے میرے کو نہیں فتوہ میرے کو اختیار ہے میں حلالی حرامی آقا کہنو یہ سو سمجھ کے بات کرو میرے دوستوں میرے بھائیوں پڑھے لے کیا دا ہو رہے میری گل سمجھ جدے علی ادائی حق جہیں دے کھول علی اس کھول حق جس جات علی اس جات حق اٹھنیا اٹھنیا گلہ میں کوئی پاگ گیلا دریاما دی منہ تے بھی رویے تے زاکر بھی
55 साल करा तो वह चगला मारा, मेरा कल खराब है। मैं तो नबी की दुआ पर ही खलोता, मैं तो अगर बदू ही नहीं, इतना ही खलोता। जिथे अली उत्ते हक, जिंद अली उसके नाल हक, जिंद अली ये हक है, जिंद अली नहीं हक कोई नहीं, उत्ते हक नहीं हक निवाज है। हम वेख ला मैं तो तेन चिट्टे दे गल विखा छोड़ी है, और कोई आपू सियाना बनना, जिथे हक है उत्थे अली है, जिथे अली है उत्थे हक है, काबा हक है अली है, कुरान हक है अली है, कलमा हक है अली है, अजान हक है अली है, अकामत हक है अली है, नमाज हक है अली है, जिथे जिथे हक है उठे उठे अली है। ना मैं हरामी का कायल, ना मैं हलाली का कायल, मैं ते हक ते अली की गल की है, ताई तो मैं पिया ना गलत ख्याल Yeah।